لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على سيد الرسل والأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا جد الحسنين وعلى آلك وأصحابك يا نور العينين عالی وقار حضرات سامعین و حاضرین و ناظرین کرام، شعبان المعظم دا اچیاں عزتاں اور شانہ والا ماہ پرنور شروع ہو چکے ہے، اور میری روٹین ہے میں اس ماہ مبارک اصلاح نفس اور درستگی اعمال دے حوالہ نال گفتگو کرنا ہونا۔ کچھ دن پہلے تقریر کرنے کی جگہ تے گئے ساں، برادرم نعیم اختر اور رانا محمد یوسف صاحب میرے نال سن۔ انہاں دوواں نے رستے وچ فرمائش کی تھی کہ کسی جمعے تے سانوں گزشتہ امتاں وچوں کسی امت دے احوال سناؤ، اور یوسف صاحب نے آکھیا کہ میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ دا کلام بھی سناؤ، ساریاں دی فرمائش پوری کر دے ہو، ساڈی بھی گل منیا کرو۔ فلہذا انہاں دی فرمائش سمجھ کے اور وقت ماحول اور اس مہینے دا تقاضا اور ڈیمانڈ سمجھ کے اج دے خطاب وچ میں مناسب اور مختصر وقت وچ اللہ دے پیارے نبی حضرت نوح علیہ السلام دی امت دے احوال بیان کرن دا ارادہ رکھنا وا۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کر کے تقریر دا آغاز کرن لگا، مولا اج دی یہ گفتگو جنہ دوستاں نے فرمائش کی ہے انہاں دے دلاں تے وی تیر محبت بن کے کھبے اور چبے، تے اے دوویں بندے 5 وقت دے پکے سچے نمازی اور کردار دے غازی بن جان۔ جنہ تک میری یہ آواز پہنچے سارے دوست سن کے اپنے گناہاں تو توبہ کر لئیے اور پکے اور سچے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام بن جائیے۔ اچھی آواز نال آمین کہہ لو۔ حضرت سیدنا نوح علیہ السلام دا نامی اسم گرامی ہے عبد الغفار۔ نوح آپ دا نام پہ گیا، نوح دا معنی رون والا، چونکہ امت دے غم وچ ہر ویلے روندے رہندے سن۔
کثرت گریہ و زاری دی وجہ تو آپ نو نوح کہنا شروع کر دیتا گیا اور حضرت نوح علیہ السلام دا لقب نجی اللہ اور ایک آپ دا لقب شیخ المرسلین رسولان دا بزرگ رسول اور حضرت نوح علیہ السلام ایک قول دے مطابق زمین تے آن والے پہلے نبی نے اور دوسرے قول دے مطابق پہلے نبی حضرت آدم علیہ السلام نے، لیکن اولو العزم رسولہ وچوں پہلے رسول حضرت نوح علیہ السلام اور اس قول دی تائید بخاری شریف کی حدیث پاک بھی کر دی ہے۔ سرکار ارشاد فرماندے نے قیامت دے دن ساری دنیا دے انسان اکٹھے ہو کے حضرت آدم علیہ السلام کو جان گے، عرض کرن گے اللہ دے صفی ہو، اللہ تعالیٰ دے نبی ہو، ساری انسانیت دے باپ ہو، اللہ دی بارگاہ چ ساڈی شفاعت کرو۔ آدم پیغمبر فرمان گے بھئی کدھر، میں اج نہیں کچھ کر سکتا کیونکہ میں تے خود جنت وچ شجر ممنوعہ دے قریب چلا گیا سا، کسے اور کول جاؤ۔ سرکار فرماندے نے پوری دنیا دے لوگ اکٹھے ہو کے یأتون نوحا علیہ السلام، حضرت نوح نجی اللہ انکا انتا افضل الرسل الى اہل الارض، نو ساڈی سفارش کرو کیونکہ تسی اللہ دے زمین والیاں ول بھیجے ہوئے سارے رسولاں وچوں پہلے رسول ہو۔ سبحان اللہ۔ کہتے قد سمت اللہ افضل شکورا، اللہ کریم نے تانوں اپنے شکور دے لقب نال نوازے ہے، لہذا ساڈی امداد کرو۔ حضرات اس حدیث پر تو پتہ چلیا حضرت نوح علیہ السلام نجی اللہ شیخ المرسلین دے لقب رکھن والے ترتیب والیاں واسطے آن والے پہلے رسول نے، اعظم رسولاں کو پہلے رسول۔ حضرات حضرت نوح علیہ السلام کی قوم اور بریت امت پرستی میں اجتماع اور علامہ ابن کثیر کا ہدایہ پر فرمایا کہ یہ سارے انسانوں شیطان نے اس قوم نو ورگلایا اور اس قوم دے لوکاں نے اپنے اچ گزرے ہوئے اللہ دے نیک بندیاں دیاں تصویراں بنائیاں، بت بنائے، برسر مجلس برسر محفل انہاں بتاں دی پرستش و پوجا شروع کر دیتی۔ حضرات جدو قوم بگڑ گئی، اللہ کریم جل شانہ نے حضرت نوح علیہ السلام نو مبعوث فرمایا۔ نوح علیہ السلام نے اپنی قوم نو تبلیغ کی تھی۔ اسی تے ایک بندے نو کہہ دئیے نماز پڑھتے پھر چھتیاں نو دسنے ہیں کہ میں فلانے بندے نو نماز دا کیا۔ اللہ دے پیارے پیغمبر دا صبر ویخ، تحمل ویخ، کپیسٹی ویخ، بردباری تے تحمل دا لیول ویخ۔ اللہ دے قرآن چوں 29واں پارہ سورہ نوح دا پہلا پورا رکوع پڑھنا ہے، لیکن 2-3 آیتاں کر کے پڑھاں گا تاکہ گل نکھر کے سامنے بھی آ سکے اور تسی نال نال ذہن نشین ہی کر سکو۔ مل کے ایک باری آواز نال اچھی آواز نال کہہ دیو سبحان اللہ۔ عالی وقار حضرات اللہ دا قرآن نقشہ کھچ دے۔ بسم اللہ الرحمن الرحیم انا ارسلنا نوحا الى قومه ان انذر قومك من قبل ان یأتیہم عذاب علیم۔
فرماندا ہے لوگو انا ارسلنا نوحا بے شک اسی حضرت نوح علیہ السلام نو مبعوث کیتا الی قومہ انہاں دی قوم دی جانب حضرات میں ایک گھنٹہ پوری تقریر وچ حضرت نوح علیہ السلام دا ذکر کرنا ہے لیکن نمک حلال امت ہون دے ناتے مصطفیٰ کریم دا غلام ہون دے ناتے میں اس نقطے نو لے کے اپنے آقا کریم دی شان دی وضاحت بھی کرنا چاہواں گا حضرات گرامی حضرت نوح علیہ السلام نو بھیج کے اللہ فرماندا ہے اسی نوح علیہ السلام نو ایک قوم وال بھیجیا آپ ایک جزیرے تے وسن والی قوم دی طرف مبعوث کیتے گئے حضرت آدم علیہ السلام آئے اپنی قوم دی جانب آئے حضرت شیس آئے اپنی قوم دی جانب آئے حضرت ادریس آئے اپنی قوم دی جانب آئے نوح شیخ المرسلین آئے اپنی قوم دی جانب آئے حضرت ابراہیم آئے اپنی قوم دی جانب آئے اسماعیل آئے اپنی قوم دی جانب آئے حضرت بابا یعقوب آئے اپنی قوم دی جانب آئے حضرت اسحاق آئے اپنی قوم دی جانب آئے حضرت داؤد آئے اپنی قوم دی جانب آئے حضرت سلیمان آئے اپنی قوم دی جانب آئے جناب ایوب آئے اپنی قوم دی جانب آئے اپنی قوم دی جانب آئے جناب موسیٰ کلیم آئے اپنی قوم دی جانب آئے جناب زکریا تشریف لے آئے اپنی قوم دی جانب آئے جناب یحییٰ آئے اپنی قوم دی جانب آئے جناب لوط آئے اپنی قوم دی جانب آئے جناب یوسف آئے اپنی قوم دی جانب آئے عیسیٰ ابن مریم آئے اپنی قوم دی جانب آئے سارے نبی اپنیاں قوماں والا ہے جدوں واری آئی آمینہ دلال دی جدوں واری آئی تیرے تے میرے وارث نبی دی اللہ فرماندا ہے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا اللہ فرماندا ہے محبوبہ سارے انبیاء نو اساں انہاں دی ایک ایک قوم ول بھیجیا ہے پر سونیا تیرے واسطے کسی قوم دی قید نہیں یہ سارا زمانہ تیرا زمانہ ہے یہ ساری کائنات دے باشندے تیری قوم نے سونیا پورب تو لگ کے پچھم تی کر تحت الثری تو لگ کے عرش اولا تی کر او نفس ہی نہیں جس نفس دا تو رسول نہیں بریلی دے تاجدار نے کمال ترجمانی کی تھی فرماندے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے بالا اور ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا ہمارا نبی بولو نا سب سے اولا سب سے بالا
اللہ تعالیٰ نے حضرت نوح علیہ السلام نو بھیج کے ساڈے نبی کریم نو داستان سنائی. فرمایا پیارے مصطفیٰ اسی حضرت نوح علیہ السلام نو اونا دی قوم دی جانب جدو مبعوث کیتا اونا نو نال آکھیا انذر قومک اے پیارے نوح اپنی قوم نو ڈراؤ من قبل ان یاتیہم عذاب علیم اس تو پہلا کہ اونا تے عذاب آ جاوے انہاں نو ڈراؤ جہنم دا رستے تو انہاں نو پٹ کے جنت دے راہ دا جنت دی راہ دا راہی بناؤ. حضرت نوح علیہ السلام اپنی قوم وچ آئے ہن آ کے اپنی قوم نو سمجھایا ڈرایا تے کنج ڈرایا قال یا قوم انی لکم نذیر مبین ان اعبدوا اللہ واتقوہ فرمایا کہ میری قوم انی لکم نذیر مبین میں تواڈے ول کھلم کھلا ڈر سنان والا اللہ دے قہر تو اللہ دے غضب تو تانوں ڈر سنان والا اور جہنم دی اگ تو بچان والا جہنم دے تو ڈران والا بنا کے تواڈے ول بھیجیا گیا وا ان عبدوا اللہ لوکو من جاؤ اللہ دی عبادت کرو واتقوہ او دے کولوں ڈر جاؤ واطیعون تے میرے پیچھے پیچھے ٹرو جنت وچ پہنچ جاؤ گے. اگلی آیت سننا کمال جملے بولے اللہ دے پیارے نبی نے. حضرات تبلیغ دا طریقہ سکھنا ہے تے اللہ دے نبیاں کولوں سکھنا پئے گا. اللہ دا نبی مجمع وچ کھلو کے اعلان کردا یغفر لکم من ذنوبکم اے اللہ دیو بندیو اگر اللہ کولوں ڈر جاؤ گے میرے پیچھے پیچھے چل پاؤ گے جے میری اطاعت کرو گے اللہ دی عبادت کرو گے پھر میں تواڈے نال وعدہ کر کے ضمانت دینا وا اللہ تواڈے گناہاں تے رحمت دا قلم پھیر دے گا. فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون اللہ تانوں ایک مقررہ مدت تو میعاد تک مہلت دے گا توبہ دی تے لوگو یاد رکھنا جدوں وعدہ خدا آ جاوے اے دنیا والیاں دے وعدے ہوندے نے ایتھے کچھ کہہ دتا مسجد دے باہر کچھ کہہ دتا بازار وچ کھلو کے کچھ کہہ دتا بیوی بچیاں وچ کچھ کہہ دتا یاراں بیلیاں وچ کچھ کہہ دتا مائک تے کھلو کے برسر منبر اور کہہ دتا باہر جا کے اور کہہ دتا سیاسی اسٹیج تے اور بولیا مذہبی اسٹیج تے اور بولیا اے دنیا والیاں دے رنگ نے لوگو اللہ دے وعدے بدل دے نہیں جے اللہ اپنے وعدیاں دے مطابق کم کردا جے اللہ اپنے وعدیاں تو پھردا نہیں او دا جدوں وعدہ اجل آ گیا پاویں تو ڈاکٹریٹ کیتا ہووے پاویں تو لندن تک جا کے ڈاکٹری پڑھی ہووے اوے پاویں ساری عمر کی کہلاندیاں گزری ہووے ساری عمر لوکاں دیاں زندگیاں بچاندیاں گزری ہووے جدوں او دا وعدہ آ گیا تیرا اپنا شہزادہ تیرے پہلو وچ تڑپ تڑپ کے مر جانا ہی ہوئے تم بچا نہیں ہو سکنا جدوں او دا وعدہ آ گیا تیرے ہتھاں وچ تیری بیوی نے جان دے دینی ہو جدوں او دا وعدہ آ گیا تیرے باپ نے تیری جھولی وچ تڑپ تڑپ کے مر جانا ہی جدوں او دا وعدہ آ گیا پھر اس وعدے دے خلاف نہیں ہونا نہ اس وعدے تو ایک سیکنڈ اگے ہونا ہی نہ اس وعدے تو ایک سیکنڈ پیچھے ہونا ہی. میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی دے پہاڑاں وچ بیٹھ کے کمال ترجمانی کر گئے کہندے نے جے 100 سال رمیں وچ دنیا تے اوڑکنو تر جانا آخر وکھرا وکھرا ہونا یہ سارا تانا گانا کس نال وفا نہیں کی تھی اس دنیا بے اعتباری کسے دے پیر
سب تر گئے واری واری صدا نہ باغی بلبل بولے اج تیری صحت ساتھ دیندی ہے تے مان نہ کر اج تیری جیب پیسیاں نال بھری ہے تے غرور دا شکار نہ ہو اج تیرے تھلے کٹی ہے تے غرور نہ کر اج تیرے کول بنگلہ ہے تے تکبر کولوں کم نہ لے اج تیرے کول بیوی بچے نے شہرت تے عزت تے دولت تے گھمنڈ نہ کر اوے اللہ دی لاٹھی بے آوازی زمانے والیاں دے کئی واری یہ نظارہ ویکھیا ہے اوے دن چڑھدا ہے تے بندہ بادشاہ ہوندا ہے رات ہوندی ہے تے ہتھ کڑیاں لگیاں ہوندیاں نے جیل وچ قید ہوندا ہے تے وطن بدر کر دتا جاندا ہے سدانا باغی بلبل بولے تے سدانا باغ بہاراں سدانا ماں پہ نہ اے حسن جوانی تے سدانی صحبت یاراں ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون اللہ دا وعدہ بدلدا نہیں جدو موت آ گئی ایک سیکنڈ اگے پیچھے نہیں ہونا لیکن حضرات اج دے اس واقعہ نوح علیہ السلام دا سہارا لے کے میں ایک چھوٹی جی گل اور کر دیواں عقیدے دی درستگی واسطے کہ اللہ دے وعدے بدل دے نہیں لیکن جے اللہ چاہے کہ اپنے بندیاں دی دعا دا صدقہ تقدیراں بدل سکدا ہے کیونکہ کتاب تقدیر او دی دستے قدرت بھی او دا وہ جو چاہے لکھ دے وے جو چاہے مٹا دے میں گل کولوں نہیں کیتی اگر کوئی دوست سوچ رہا ہے کہ شاہ صاحب نے جملہ کولوں بول دیتا ہے تو میں دلیل دینا دیوبندی جماعت دے بہت بڑے عالم علامہ اشرف علی صاحب تھانوی انہاں دی کتاب جمال الاولیاء میں بیک گراؤنڈ وچ نہیں جاندا اصل چ کتاب لکھی ہوئی انہاں دی پر ایک مشہور کتاب جامع کرامات اولیاء علامہ نبھانی دی کتاب ہے اس کتاب دا خلاصہ انہاں نے کر دیتا ہے لیکن ایک کتاب انہاں دے قلم چوں نکلی ہوئی ہے تھانوی صاحب دی اسلامی کتب خانہ لاہور تو ایک کتاب چھپی ہوئی ہے صفحہ نمبر 271 تے ایک گل اختصار نل موجود ہے تفصیل نل تفسیر روح البیان وچ موجود ہے اور جامع کرامات الاولیاء وچ موجود ہے اللہ دا ایک پیارا بندہ جدا نام شیخ محمد شربینی رحمت اللہ تعالی علیہ 24 گھنٹے گوشہ نشین رہندا ہے اللہ اللہ کردا ہے چھوٹا جہا بچہ جدا نام احمد بیمار ہو گیا بیوی نے بچہ سینے نال لایا جا کے کہندی ہے بابیو ٹھیک ہے تانوں ساڈی کادی پرواہ ہوئی اپنے رب نو راضی کرو بس تانوں اودی رضا مل جائے تانوں اور کی چاہیے لیکن ایک گل یاد رکھنا تانوں تہاڈی رضا مل جائے گی پر اج ایک مامتا اج ایک ماں دی مامتا پئی اجڑ گئی ہے میں تانوں قیامت تک معاف نہیں کراں گی کہ میرا بچہ تہاڈی بے پرواہی دی وجہ تو چلا گیا نہ تسی اینو ڈاکٹر کول لے کے گئے نہ وید تے نہ حکیم تے نہ طبیب کول عالی وقار حضرات اشرف علی تھانوی دیوبندی لکھ دینے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی امت دا اے ولی اچھڑیاں بھریاں نگاہاں چکیاں ایک واری مرن والے پتر ول ویکھیا جڑا بستر مرگ تے آخری ساواں پیا لیندا ہے چیخ نہیں ماری واویلا نہیں کیتا پھر محراب وچ کھلو گئے منہ قبلے ول کر لیا اللہ دی نماز پڑھنی شروع کر دیتی بیوی پھر آئی کہن لگی ایک واری پتر نو ویکھ لو آخری ساواں پیا لیندا جے حضرات گرامی شیخ محمد شربینی رحمت اللہ تعالی علیہ نے پھر غور نہ کیتا مولوی اشرف علی صاحب تھانوی دیوبندی لکھ دینے ادھرو اسرائیل بچے دی روح قبض کرن واسطے آ گیا ادھر محمد شربینی نے نگاہ ولایت چکی آنکھ چاک پائی فرمایا اے ملک الموت اسرائیل واپس چلا جا کیونکہ میرے پتر کی زندگی اللہ نے مینوں تحفے چ دے دی۔
نکل جائے گی اللہ کریم دے بندیاں دیاں دعاواں تقدیراں بدل دیندیاں نے تائیں تے تاجدار لاہور کلندر لاہور درویش لاہور ڈاکٹر اقبال نے آکھیا سی نا نگاہ میں مومن سے بدل جاتی ہے تقدیریں نگاہ میں مومن سے بدل جاتی ہے تقدیریں جو ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہے زنجیریں حضرات گل دور نکل گئی جناب نوح علیہ السلام نے تبلیغ دا سلسلہ جاری رکھیا لوکاں نو دسیا اے بتاں نے کچھ نہیں جے کرنا کرن والی ذات کارساز ذات اللہ دی ہے او دی پیروی وچ اپنی زندگی گزار دے وہ جنت مل جائے گی میرے پیچھے پیچھے ٹر پو جہنم دی اگ تم بچ جاؤ گے حضرت نوح علیہ السلام نے مدتاں دی محنت شاقہ تو بعد حضرات جویں شاگرد اپنی محنت استاد دے سامنے پیش کرتا ہے استاد اپنی محنت ہیڈ ماسٹر دے سامنے پیش کرتا ہے حضرات گرامی نوح علیہ السلام نے اپنی ترقی اپنی پروگریس اپنی محنت اللہ دے دربار وچ پیش کی تھی اللہ دا قرآن نقشہ کھچدا ہے قال رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ترجمہ سنان لگا گلاں میرے کل بہت ساریاں وقت بالکل تھوڑا رہ گیا ہے حضرات گرامی نوح علیہ السلام کہندے نے مولا تو تے جاننا ہے ڈے اینڈ نائٹ سروس مولا میں دوپہراں نوں وی انہاں دے پیچھے پھریا میں شام دے ملگجے ہنیریاں وچ وی انہاں دیاں کنڈیاں کھٹکھٹائیاں مولا میں راتاں نوں وی ستا نہیں میں کر کر جا کے تبلیغ کیتی مولا میں سارا دن وی انہاں دے پیچھے رہیا میں ساری رات بھی انہاں دے پیچھے رہیا پر انہاں دے کناں تے جوں تک نہ رینگے مولا میریاں محنتاں ضائع چلیاں گئیاں مولا میریاں مشقتاں مولا میریاں تبلیغاں مولا میریاں تقریراں رائگاں چلیاں گئیاں مولا ویکھے نظر آؤ جدوں میں تیری کتاب سنانا وا جدوں میں تیری توحید دا ہوکا لگانا وا جدوں میں اپنی رسالت دا چرچا کرنا وا اے بے ادب تے گستاخ لوگ اپنے کناں وچ انگلیاں لے لیندے نے اپنے منہاں نوں اپنے چہریاں نوں کپڑے پا کے ڈھک لیندے نے مولا میرا مذاق اڑاندے نے مینوں بے وقوف سمجھدے نے نعوذ باللہ مولا انہاں دا تکبر تے ویکھنا آسمان نوں پیا چھوندا اے ہن جناب نوح علیہ السلام نے ایک اور اپنی پروگرس پیش کیتی ثم انی دعوتہم جہارا ثم انی اعلنت لهم واسررت لهم اسرارا فقلت استغفروا ربكم انه كان غفارا مولا میں جلسے بھی رکھے میں محفلاں سجا کے محفلاں وچ تقریراں بھی کیتیاں مولا جے اے محفلاں وچ نہ آئے پھر میں ڈور ٹو ڈور گیا میں کلے کلے دے گھر جا کے کنڈی کھٹکھٹائی مولا میں گوشہ نشینی وچ وی خلوت گزینی وچ وی انہاں دے نفس نوں جھنجوڑیا مولا میں کوئی کسر نہ اٹھا رکھی میں انہاں نوں اے وی آکھیا اللہ کولوں معافی منگ لو انہو کانا غفارا بے شک او بخش دین والا جے مولا او بخش
دین والا جے حضرات گرامی اللہ دا بھی طریقہ اے ہوئی ہے اللہ جہنم تو ڈراندا بھی ہے پھر جنت بھی سامنے رکھدا ہے تاکہ دل اتھل پھتل دا شکار ہو کے جنت وال ٹر پوے حضرات اے ہوئی طریقہ نوح علیہ السلام نے استعمال کیتا فرمایا لوگو اگر تسی توبہ کر لو گے یرسل السماء علیکم مدرارا پھر اللہ آسمانہ تو رحمت دیاں بارشاں برسا دے گا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا لوگو جدوں اللہ کو لو معافی منگ لو گے تیاں بھی دے دے گا پتر بھی دے دے گا زمیناں دے مربے بھی مل جان گے نہراں تے باغ بھی مل جان گے میں قرآن دا ترجمہ سنا رہی ہوں حضرات ہن حضرت نوح نے ایک بڑا بڑا جملہ بول دیتا ہوں حضرات آسمان چھوٹا ہے جملہ بڑا فرمایا علم کرو کیف خلق اللہ سبع سماوات طباقا فرمایا بے وقوفو ذرا سوئے فلک تے ویکھو ایک آسمان آسمان دے اتے دوجا آسمان دوجے دے اتے تیجا آسمان تیجے دے اتے چوتھا آسمان چوتھے دے اتے پانچواں آسمان پانچویں دے اتے چھٹا چھٹے دے اتے ساتواں آسمان درمیان وچ کوئی ستون بھی نہیں جے درمیان وچ کوئی سپورٹ بھی نہیں جے کوئی تھملا بھی نہیں جے کوئی دیوار بھی نہیں جے پھر بھی ویکھو نظر اللہ دی قدرت ستواں آسمان چھویں تے کدی نہیں ڈگا چھواں پنجویں تے کدی نہیں ڈگا پنجواں چوتھے تے کدی نہیں ڈگا چوتھا تیجے تے کدی نہیں ڈگا تیسرا دوسرے تے کدی نہیں ڈگا دوجا پہلے تے کدی نہیں ڈگا پہلا ساڈے سراں تے کدی نہیں ڈگا اوے آپے سوچ لو اوے جن نے ایڈے وڈے آسماناں نو سہارا دتا ہے وہ آپ کڈا وڈا ہوئے گا فرمایا لوگو من جاؤ حضرات مختصر کرنا ہو وقت میرے کل بڑا ہی تھوڑا ہے تے گلاں بڑیاں ہی زیادہ نے حضرات گرامی حضرت نوح علیہ السلام نے ایک اور جملہ بولیا فرمایا اپنی تخلیق ول بھی غور کرو ذرا اللہ کریم جل شانہ نے وقد خلقکم اطوارا تانوں طرح طرح قسم قسم دی ولادت پیدائش و تخلیق تواڈی کیتی کسے نو کالا تے اللہ نے کسے نو گورا بنایا تے اللہ نے کسے نو اچا بنایا تے اللہ نے کسے نو ماڑا بنایا تے اللہ نے کسے نو فقیری دیتی تے اللہ نے بادشاہت دیتی تے اللہ نے حضرات گرامی حضرت نوح علیہ السلام انہاں نو سمجھاندے رہے اس پوری تبلیغ تو بعد بھی لوگ نہ مننے ہن میں حدیث سنان لگا وا جدوں قیامت دا دن ہوے گا حضرات اوتھے سارے لوگ اکٹھے ہون گے حضرت نوح علیہ السلام دی قوم دے سامنے حضرت نوح نو کھڑا کر کے مقدمہ دربار خدا وچ پیش کر دیتا جائے گا اللہ فرمائے گا میں سارا کچھ جاننا وا جج نو سارا پتہ ہے لیکن وکیلو اپنی اپنی وکالت کرو حضرت نوح کہن گے مولا میں اپنا فرض منصبی ادا کیتا میں حق تبلیغ ادا کیتا قوم دے بے غیرت لوگ مکر جان گے کہن گے ساڈے ول تے نوح آیا ہی نہیں مولا جھوٹ پیا بولدا ہے اے بابا نوح جھوٹ پیا بولدا ہے حضرت نوح دیاں اکھاں وچ طوفان اشک ہون گے عرض کرن گے مولا میں اپنی گواہی دیواں تے کی دیواں جے میرے تے یقین نہیں ہو اپنے محبوب محمد نو پوچھ لے مولا جے میرے تے یقین نہیں ہو یقین تے اللہ نو ہے وے یقین ہے تے نبوت دی سند دتی ہے نا مولا تو اپنے حبیب آخر الزمان پیغمبر محمد نو پوچھ لے رب کریم فرمائے گا فرشتے ہو میرے محبوب نو لے آو نال میرے محبوب دی زلفاں دے قیدی میرے محبوب دے امتیاں نو بھی لے آو حضرات او منظر کیسا ہوے گا ہر نظر کانپ اٹھے کہ محشر کے دن خوف سے ہر کلیجہ دہل جائے گا ہر نظر کانپ اٹھے کہ محشر کے دن
خوف سے ہر کلیجا دہل جائے گا اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے سارے محشر کا نقشہ بدل جائے گا سرکار تشریف لے آن گے مقدمے دی سنوائی شروع کی جائے گی سرکار دو عالم علیہ السلام تے سرکار دے امتی کہن گے مولا اسی شہادت دینے ایک قوم والے بے غیرتی تے اتر آئے نے اے مولا جھوٹ پہ بول دینے تیرا پیارا نبی نوح سچیاں گلاں پیا کر رہا ہے جملہ بولن لگا حضرات آسمان چھوٹا جے اس جملے دی عزت وڈی جے پتہ نہیں کنہ کنہ دے سرا تو اے جملہ گزر جانا ہے کہ کس کس میرے دوست نے اس جملے نو عبرت بنا کے اپنے سینے دی تختی تے لکھ کے لے جانا ہے حضرات گرامی اللہ کریم دی بارگاہ وچ کھلوتے آؤ حضرت نوح علیہ السلام سرکار دی امت وال منہ کرن گے کہن گے مہربانی یار میری گواہی دیتی جے پر تسی تے میرے تو صدیاں بعد دنیا تے آئے سو میری گواہی کنج دیتی جے سرکار دی ساری امت مصطفیٰ دیاں واللیل زلفاں وال اشارہ کرے گی کہ سارے امتی جھوم کے کہن گے اسی گواہی کان دیتی ہے کیونکہ ساڈے نبی نے سانو دسیا ہے کہ ساڈا اعتقاد دنیا غلط ہو سکتی ہے پر محمد دی زبان چوں نکلے شبد غلط نہیں ہو سکتے اور اگلی گل سنیو ٹوبا ٹیک سنگھ والے ہو پھر پتہ نہیں اس عنوان تے کدی تقریر کریے کہ نہ کریے نبی کریم علیہ السلام دی امت جدوں اے جواب دے گی حضرت نوح علیہ السلام سرکار دے قریب آن گے میرے مصطفیٰ دا ہاتھ پڑھ کے کہن گے سونیا تو تے میرے تو صدیاں بعد آیا سے تیری تے تیری آل دی خیر ہوئے پر میرے حق وچ گواہی دین والے آؤ میری تعریف اپنی امت تک پہنچان والے آؤ تینوں کنے دسے آئے کہ میں سچا وا حضرات گرامی کلیجے تے ہاتھ رکھنا میں کی کہن لگا وا محمد کریم اکھاں بند کرن گے سرکار سینے تے ہاتھ بن لین گے اللہ دے قرآن وچوں سورہ نوح دی تلاوت شروع کر مصطفیٰ کریم دے ہونٹاں تے سورہ نوح دی تلاوت جدوں آئے گی ہاں ہاں مینوں کہن دے وہ داؤد علیہ السلام ورگے پیغمبراں دے بھی ہاتھ متھے تے آن گے سونیا اللہ دیاں کتاباں تے اسی بھی بڑیاں سونیاں پڑھنے آ پر تیرے تلاوت قرآن تو صدقے ہون نو دل کردا ہے عالی وقار حضرات نبی کریم علیہ السلام تو مدتاں پہلے اے نبی دنیا تے آئے انہاں نے تبلیغ کی تھی 950 سال ایک باری آکھو کنے سو سال پھر کبو یار 9.5 صدیاں بابا نوح تبلیغ کر دے رہے کنے بندیاں نے کلمہ پڑھیا کسی نے پتہ ہے تفسیر ابن کثیر جنہ دی ہے نا انہاں دی ایک اور کتاب ہے علامہ ابن کثیر دی البدایہ والنہایہ او دے وچ موجود ہے 9.5 صدیاں دی تبلیغ دا پھل کی ملیا 72 بندیاں نے کلمہ پڑھیا تے دوسری روایت کہندے نے 80 بندیاں نے کلمہ پڑھیا تیسری روایت 82 بندیاں نے کلمہ پڑھیا لیکن حضرات جننے بھی بندے لا لو 90 تو کسے دی روایت وچ تعداد نہیں ملدی اسی 90 ہی لا لینے ہیں 90 بندیاں نے کلمہ پڑھیا حضرات ساری تقریر بھلا دیو میں نے کوئی غم نہیں لیکن میرے جملے یاد رکھنا حضور دے نمک حلال امتیاں حضرت نوح علیہ السلام دیاں عزتاں نو لاکھ سلام دیکھو 9.5 صدیاں تبلیغ کیتی میں انہاں نو مینا نہیں دین لگا کسے نبی دے بارے چ غلط خیال بھی آ جائے تے بندہ مسلمان نہیں رہندا حضرت نوح دیاں عزتاں نو میں آکھیا کروڑاں سلام لیکن ویکھو انہاں دی امتیازی شان 9.5 صدیاں پیچھے پیچھے رہے قوم دے تے بندے کنے مسلمان ہوئے 72 80 82 یا حد 90 لیکن ایک نظر ہن نوح نو تک کے فاطمہ دے بابے نو ہی تک لو
ادھر 950 سال دی تبلیغ تے مصطفیٰ نو کل ظاہری عمر کنی ملی 63 ایئرز 63 سال انہاں 63 سالاں وچ 40 سال میرا نبی غاراں وچ ہی رہیا اعلان نبوت نہیں کیتا باقی حضرات کنے سال رہ گئے 23 سال علی وقار حضرات ادھر 950 سال ادھر 23 سال پتہ نہیں کدے سر تو جملہ ٹپ جانا ہے تے کنے کنے اج دے جمعے وچ مینوں دعا دے کے چلے جانا ہے حضرات گرامی ادھر 9.5 صدیاں ادھر گرتی دے 23 سال ادھر بندے سارے 90 نے پر ادھر جدوں میرے مصطفیٰ نے اکھ بند کیتی ہے اوے پیچھے مسجد دے تھمانو جفے پا کے حضور دے عشق وچ رون والے 1,00,000 تے 24,000 صحابہ نے علی وقار حضرات بات دور نکل جائے گی حضرت نوح علیہ السلام نے ساری زندگی گزار دیتی 950 سال بتا دیتے لوکاں دے پیچھے پیچھے کلمہ پڑھ لو یار جنت وچ چلے جاؤ گے جہنم تو بچ جاؤ گے لیکن حضرات گرامی کدی اپنے گریبان وچ منہ پا کے ویکھیے اج وی تے انجے کرنے آ جے کوئی مولوی صاحب کہہ دین نماز پڑھیا کرو منہ تے کہہ دینے آ لیکن پچھوں مذاق اڑانے آ یار مولویاں نو تے ہور کام ہی کوئی نہیں حضرات گرامی پیراں فقیراں تے مولویاں دا مذاق اڑا کے اپنے آپ نو سمجھدار سمجھن والے ہو نوح علیہ السلام دی قوم وی تے ایہی کردی سی نا حضرت نوح دا مذاق اڑایا حضرت نوح نو ماریا اتنا ماریا بازار وچ اینے پتھر حضرت نوح نو وجدے پتھراں دے ڈھیر وچ بابا نوح پیغمبر لک جاندے پھر لوکی کڈ کے وچوں موٹے کپڑے وچ لپیٹ کے انہاں دے بوئے تے سٹ جاندے حضرات گھر والے رون لگ پیندے پتہ نہیں حضرت نوح وفات پا گئے نے پھر کنی ہی دیر تو بعد حضرت نوح دے وجود وچ حرکت ہوندی آپ پھر اٹھ دے کپڑے چھاڑ دے تے پھر لوکاں دے پیچھے پیچھے اوے مینوں ماریا جے کوئی گل نہیں پر آؤ یار تسی جہنم دا بالن نہ بنو اپنے آپ نو جنت دا مستحق دل قرار دلوا لو حضرات گرامی ایک دہاڑے ایک بندہ حضرت نوح علیہ السلام دے کول آیا بڑھا بابا تے نالو دے ایک نوجوان لاٹھی پیا ٹیک دے تے اپنے پتر نو کہندا ہے ہور جے کول مرضی جائیں پر اس بابے کول نہ جائیں اگر اے دے کول چلا گیا تے تیرے پیو دادیاں دا دین انہیں کھو لینا حضرات منڈا جوان سی اے اج وی منڈے بدتمیزی کردے نے بزرگاں نال عورتاں نال اپنی جوانی تے مان ہوندا ہے منڈے نے اپنے پیو نو کہا ذرا اپنا سوٹا تے مینوں دے پیو نو بھایا سوٹے نال جا کے حضرت نوح علیہ السلام نو کٹن لگ پیا یار قوم دا رہبر قوم دا پیشوا قوم دا رہنما قصور ہی کوئی ہے کہ یار جہنم چ نہ چلے جائے اے رستہ جہنم ول جاندا جی اور کسے دا کوئی پیسہ نہیں دبایا کسے نال کوئی جھوٹ نہیں بولیا کسے دی عزت نال نعوذ باللہ کھیڈے نہیں کسے دی کوئی زمین نہیں دبائی کسے دا مربع نہیں کسے دیاں جھوٹیاں گواہیاں نہیں نعوذ باللہ دتیاں حضرات قصور ایک کوئی ہے کہ اللہ دی توحید در ڈنکا بجایا اپنی رسالت دی گواہی طلب کیتی ہے منڈے نے سوٹے نال حضرت نوح علیہ السلام نو اینا ماریا ہڈیاں دے جوڑ جوڑ ٹوٹ گئے حضرت نوح زمین تے ڈگ پئے پیمانے صبر لبریز ہو گیا حضرت نوح علیہ السلام نے ہن دعا کیتی دعا تے غور کری وقال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادك ولا يلدوا الا فاجرا كفارا رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين الا تبارا
کریں. عرض کیتا مولا جڑا بندہ ایمان لے آ کے میرے گھر دے بوئے تو پار میرے اندر آ جائے مولا انہوں تے بخش دے, لیکن مولا مینوں مارن والے, میرے گلے وچ کپڑے پا کے مینوں کسیچن والے, مولا میرے جوڑ جوڑ پور پور زخمی کرن والے, انہاں بدبختاں وچوں ایک بھی کافر دا نام و نشان نہ چھڈے. حضرات گرامی لوگ کہندے نے اللہ تو علاوہ کسے دی چلدی نہیں, کسے نو کوئی اختیار نہیں. سید ظہیر احمد ہاشمی تانے نہیں مارے گا, مینے نہیں دے گا, بس اکو گل پوچھے گا یار اے تے دسو اللہ دے پیارے نوح نبی نے جدوں اللہ دی بارگاہ وچ دعا کیتی مولا ایک بھی بے غیرت کافر دنیا تے نہ چھڈی, یار اللہ نو کہنا چاہیدا سی نا اے میرے نبی تینوں اختیار کنے دتا ہے, دنیا ساڈی ہے, کافر بھی ساڈے بندے نے. خدا بندے عظیم دی عظمت دی قسم ہے اللہ نے اے نہیں فرمایا بلکہ رحمت مسکرا کے بولی اے پیارے نو اسی تے انتظار وچ سا کدوں تو اپنا منہ کھولے اساں تیرے دشمناں دا بیڑا غرق کر دئیے. اللہ کریم دا حکم آ گیا, وقت تھوڑا تے گلاں ڈھیر ساریاں. حضرات گرامی اللہ دا قرآن 12واں پارہ سورہ ہود آیت نمبر 37 وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ. علیہ السلام نو اللہ دا پیغام آ گیا, اے پیارے نو جڑا تیرا دشمن ہے اسی رگڑا کڈ دینا ہی, انج کر پیارے پیغمبر تو ایک کشتی بنا لے, اس کشتی وچ آپ بھی چڑھ بیٹھ, اپنے گھر والیاں نو منن والیاں نو چڑھا لے, سانو قسم ہے اپنی جلالت دی تو اپنی اکھاں دے نال ویکھے گا اساں تیرے بے ادباں تے گستاخاں نو غرق کر دینا ہے, پر تیرے منن والیاں دا وال بھی گلا نہیں ہون دینا. حضرت نوح علیہ السلام نے عرض کیتا مولا کشتی, ایک کشتی کنوں کہندے نے؟ فرمایا پیارے نوح کشتی لکڑی دے مکان نو کہندے نے جڑا مکان پانی وچ ڈوبدا نہیں. ایک مکان بناؤ لکڑی دا تے او دے وچ بیٹھ جاؤ, اسی طوفان بھیجاں گے انہاں دا رگڑا کڈ دیاں گے تانوں بچا لاں گے. عرض کیتا مولا لکڑی کتھوں آئے گی؟ فرمایا کہ درخت بوو. اللہ کریم جل شانہ دی قدرت نے بیج مہیا کیتا, ساگوان دا درخت حضرت جناب نوح علیہ السلام نے دھرتی تے بویا, 40 سال تک انہوں پانی حضرت نوح علیہ السلام نے لایا, 40 سالاں تک. حضرات یہ انتظار بھی تائیں سی کہ بگڑی ہوئی قوم, بگڑی ہوئی قوم شاید اس عرصے وچ سدھر جائے, اللہ دے نبی دے پیر پھڑ لین. پر حضرات جنہ دی فطرت وچ ڈنگ مارنا ہوئے, جنہ دی فطرت وچ اپنے رہبراں تے رہنماواں نال غداری ہوئے, وہ سدھر نہیں سکدے, کیونکہ سپ نو مار بھی دیو ڈنگ مارنوں باز نہیں آندا. حضرت نوح علیہ السلام نے عرض کیتا مولا ٹھیک ہے, اس درخت دی افزائش ہوندی رہی, او دی بڑھوتری دا سلسلہ جاری رہا. 40 سال تو بعد درخت پل کے بہت بڑا ٹھیک ٹھاک تناور درخت بن گیا. اللہ کریم نے حکم دیتا انہوں چیر کے دے پھٹے بناؤ. حضرت نوح علیہ السلام نے درخت نو وڈیا, ود کے دے پھٹے بنائے, پھٹے بنا کے لوہے دے کیلو دے ٹھوکے نال اپنے منن والے لائے, تے کافر کولوں دی ننگن نا تے ہسن کہنے بابا جی کی بنا رہے ہو؟ آپ فرمان کشتی. بابا جی کشتی کی ہوندا ہے؟ آپ فرمان بھئی ایک لکڑی دا مکان جڑا پانی وچ ڈوبدا نہیں. تے منڈے ہسن کہن بابا جی پانی تے پین نو نہیں لبدا, یہ گلیاں بازاراں وچ بھجاؤ گے, یہ خشکی تے چلن والی کشتی ہے. حضرات پھپتیاں کس دے نے. اللہ دے قرآن دی آیت دا ترجمہ دے اللہ فرماندا ہے اسی اپنے پیغمبر نوح نو آکھیا تو نہیں بولنا, اج اے مذاق کردے نے تسی برداشت کرو, کل نو جدوں انہاں نے ڈوبنا ہے پھر تانوں مذاق اڑان دا موقع اسی دیاں گے. لیکن اللہ دے نبی دی شان نہیں کہ وہ مذاق اڑاوے. اللہ دا نبی ہمیشہ اپنی امت دے غم وچ کڑدا رہندا ہے. خیر حضرت نوح علیہ السلام
السلام نے کشتی تیار کر لی، وچ چیتاں رہ گئیاں، پانی لنگن دا خطرہ سی۔ عرض کیتا مولا ہون، فرمایا سارے مسائل دا حل ساڈے کول ہے کیونکہ اسی قادر مطلق ہاں۔ اللہ کریم جل شانہ نے تار کول دا ایک چشمہ پیدا کر دیتا جنوں اسی لک کہنے ہیں، سڑکاں تے جڑی پائی دی ہے، تار کول دا چشمہ پیدا ہویا۔ حضرت نوح علیہ السلام نے اپنے منن والیاں نوں نال لا کے تار کول لے کے انہاں چیتاں وچ بھر دتا، بند ہو گیا، کشتی تیار ہو گئی۔ حضرات اس کشتی دیاں 3 منزلاں سن، میں گل کولوں نہیں پیا کردا، البدایہ والنہایہ وچوں میں سٹڈی کر کے آیا۔ تھوڑا جہا میرے کول وقت سی جدوں انہاں دوستاں نے فرمائش کیتی سی، صحت بھی خراب، اس ہفتے وچ پروگرام بھی دور دور دے سن، پھر بھی میں کوشش کیتی کہ میں کچھ مواد لے کے جاواں اپنے سامعین واسطے۔ البدایہ والنہایہ وچ موجود ہے تفسیر ابن کثیر، تفسیر در منصور، تفسیر روح البیان، تفسیر طبری، تفسیر قرطبی، انہاں کتاباں وچوں میں ملا جلا کے گلاں سنا رہا ہوں۔ حضرت نوح علیہ السلام نے کشتی کر لی تیار، 3 منزلہ کشتی، بہت بڑی کشتی سی، حتیٰ کہ علماء لکھتے نے مختلف روایتاں نے، لیکن سب تو جڑی معتبر روایتوں دے مطابق 600 گز کشتی دی لمبائی سی اور 50 گز کشتی چوڑی، 3 منزلہ دے وچ۔ میں اگے جا کے دسنا ہے منزلہ بنان دا مقصد کی سی۔ حضرت نوح علیہ السلام دی قوم دے لوگ کشتی بن دے ویکھدے نے تے ہسدے نے۔ پھر جدوں کشتی بن کے تیار ہو گئی، قوم دے لوگ حضرت نوح علیہ السلام نو شرمندہ کرنے واسطے، آپ دا مذاق اڑان واسطے ایک اور ترکیب سوچ بیٹھے۔ حضرات جدوں قوماں گمراہ ہوندیاں نے پھر گمراہی دے رستے انہاں واسطے کھلدے رہندے نے۔ قوم دے لوکاں نے حضرت نوح علیہ السلام دی کشتی وچ پیشاب کرنا شروع کر دیتا۔ جنوں پیشاب آوندا ہے، پاخانے دی حاجت ہوندی ہے، وہ جا کے حضرت نوح علیہ السلام دی بنائی ہوئی کشتی وچ بیٹھ جاندا ہے، پیشاب کردا ہے۔ حضرات ایک دن نوح آیا، تعفن ہی تعفن، سمیل پھیل گئی، بدبو، جان لیوا تعفن پھیل گیا اور کشتی ساری گندی ہو گئی۔ طوفان آن تو پہلے ہی حضرت نوح علیہ السلام نے اللہ دی بارگاہ چرز کیتا، مالکا میں تے کشتی بنائی سی، 40 سال تک میں اس درخت دی مولا حفاظت کیتی، سالاں لا کے میں کشتی بنائی، انہاں ظالماں نے گندی کر دیتی، اسی وچ کنج بواں گے؟ فرمایا نوح تو فکر مند نہیں ہونا، اسی جو ہے گئے ہیں۔ سبحان اللہ کہہ لو، پیارے پیغمبر تو فکر نہیں کرنا، اسی جو ہے گئے ہیں، مولا کی کریں گا؟ فرمایا ویکھدا جا اسی کرنے کی ہیں۔ اللہ کریم نے خارش دی بیماری وبا دے طور تے پوری قوم چ پھیلا دیتی، ہر بندہ کھرکدا پھرے، کسی نے بغل چ ہاتھ پایا ہے، کسی نے پیچھے کمر تے ہاتھ رکھیا ہے، لوگ ادھر ادھر خارش کردے پھردے نے۔ حضرات ایک بڈھا بابا جسم پورے تے خارش، لاٹھی ٹیکدا ٹیکدا حضرت نوح علیہ السلام دی کشتی دے کولوں دی گزریا نا، کہنے لگا یار مرتے جانا ہی ہے، خارش میں بڑا تنگ کری کھلوتی ہے، لیکن جاندیاں جاندیاں نوح دے بیڑے وچ پیشاب نہ کریے۔ عالی وقار حضرات حضرت نوح علیہ السلام دی کشتی وچ آ کے بہ کے پیشاب کرن لگا، تل کے آؤ تے پاخانہ تے گندگی تے غلاظت پیشاب جسم تے لگا، اٹھیا تے جتھے جتھے پیشاب تے پاخانہ لگیا سی خارش دا درد ٹھیک ہو گیا، رولا پا کے قوم نو کہن لگا اوے لوکو حکیماں دے طبیباں دے کلینکاں تے جانا چھڑ دے ہو، ایویں تکے مار تکے کھاندے پھر دے ہو، دوڑو دوڑو نوح دی کشتی وچ خارش دا مکسچر موجود جے، ساری قوم اکٹھی ہو گئی۔ حضرات میں مزاق نہیں پیا کردا، قوم دے سارے لوگ اکٹھے ہو گئے، آ کے اپنے جسم تے گندگی ملدے نے۔ جدوں ساری قوم نے گندگی صاف کر دیتی، جڑی رہ گئی سی لوٹیاں نال پانی پا پا کے تو کے لوکاں نے چمکا دیتی، رب کریم دی رحمت جھوم اٹھی، فرمایا نوح اسی آکھیا سی نا اسی بڑے ہی پرواہ، ویکھ لے سر وی انہاں دے نے جتیاں وی انہاں دیاں، او جڑے اللہ والیاں نال گستاخی کردے نے، جڑے اللہ والیاں نال بے ادبی نال پیش آندے نے، پھر انہاں دیاں جتیاں انہاں ہی دے سر ہوندیاں نے۔ عالی وقار حضرات وقت لنگدا رہیا، پھر وفارت تنور او دن آ گیا جس دن وچ پانی نکلنا سی زمین وچوں۔ حضرت نوح علیہ السلام نے تیار کر لی کشتی، پانی آن والا ہے، اللہ کریم نے حکم دیتا پیارے نوح انج
کرو یہ تین عمارتاں اسی اس حکمت عملی دے تحت بنائیاں نے کہ جڑا اتلا پورشن ہے یہ وچ پرندیاں دے جوڑے بٹھا لو، جڑا درمیان والا پورشن ہے یہ وچ اپنے منن والے سارے انسان اکٹھے کر لو، رہ گیا تھلے والا پورشن یہ وچ سارے مویشی مال ڈنگر جوڑے جوڑے بٹھا لو۔ حضرات گرامی حضرت نوح علیہ السلام نے دامن نبوت پھیلا دیتا ہو، عرض کیتا مولا میں اتنے پرندے بٹھا دیتے نے درمیان والے پورشن وچ درمیان والی فلور تے مولا میں اپنے سارے منن والے مرد تے عورتاں انسان بٹھا دیتے نے۔ مولا ہن توں پیا کہنا ہے تیسری یعنی آخری منزل وچ پہلی تھلے والی منزل وچ میں سارے جانور اکٹھے کر دیواں۔ مولا اے وچ شیر بھی ہے بکری تے بھیڑ بھی ہے، انہیں شیر نے بکریاں تے بھیڑاں نو کھا جانا ہے، انہاں نو میں کٹھیاں ایکو پورشن وچ کنج رکھا۔ آواز رحمت آئی پیارے نو تو فکر نہیں کرنا، انہاں دیاں طبیعتاں وچ نفرت بھی اساں رکھیے نا، ہن اسے نفرت نو اسی محبت وچ بدل دیواں گے۔ نوح علیہ السلام نے شیر چیتے بٹھا دیتے جوڑا جوڑا، وچے بکریاں بھیڑاں گاواں مجھاں واڑ دیتیاں جو بھی سی۔ حضرات اللہ کریم جل شانہ نے شیر تے بخار دا تسلط کر دیتا، بخار چڑھ گیا شیر نو تے تسی جان دے جدوں بندے دی صحت ٹھیک نہ ہوے اونوں کوئی شے چنگی لگدی نہیں، اللہ کریم سارے بیماراں نو شفاء کامل عطا فرمائے۔ صحت ٹھیک نہ ہوے تے پھر بھاویں سامنے پلاؤ تے بریانیاں پئیاں ہون پھر کھان نو دل کردا، ہن شیر دے سامنے اگرچہ بکریاں تے بھیڑاں تے ہرناں تے معقول جیاں غذاواں موجود سن، مرغوب جیاں غذاواں موجود سن، پر شیر نو بخار چڑھ گیا، شیر نو اپنی پہ گئی، او دی شکار ول توجہ ہی نہیں گئی۔ حضرات نوح علیہ السلام نو شکایت کیتی منن والیاں نے، تھلے جانوراں نے گوبر کر دیتا ہے تے تعفن پھیل جائے گا، بیماریاں لگن گیاں، جانور بھی بیمار ہو جان گے۔ حضرت نوح علیہ السلام نے اللہ دی بارگاہ چرز کیتا، مولا کرم فرما۔ البدایہ والنہایہ اور تفسیر در منصور چ گل موجود ہے جڑی میں سنان لگا۔ اللہ نے فرمایا پیارے نوح انج کرو ہاتھی دی دم پکڑو۔ حضرت نوح علیہ السلام نے ہاتھی دی دم پکڑی، کھچی، ہاتھی دے وجود وچوں دو خنزیر نکلے، سور۔ بعض لوگ کہندے نے سور دا نام نہیں لینا چاہیے، زبان پلید ہو جاندی ہے، گل غلط ہے حضرات، کیونکہ خنزیر دا تذکرہ قرآن وچ کئی جگہ تے موجود ہے، لہذا زباناں کسے لفظ نال ناپاک نہیں ہوندیاں، زباناں شراباں پین نال ناپاک ہوندیاں نے، گالاں کڈن نال ناپاک ہوندیاں نے، گندی گل کرن نال خراب ہوندیاں نے، زباناں ناپاک چغلی کرن نال ہوندیاں نے، زباناں جھوٹ بولن نال ناپاک ہوندیاں نے، زباناں خنزیر دا نام لین نال ناپاک نہیں ہوندی، زبان پاک ناپاک ہوندی ہے گالاں کڈن نال، گندیاں گلاں کرن نال، تے پاک ہوندی ہے اللہ دا قرآن پڑھن نال، محمد دی نعت پڑھن نال۔ خنزیر پیدا ہوئے جوڑا مذکر اور مؤنث دونوں، چونکہ خنزیر دی پسندیدہ چیز گندگی ہے، اللہ نے پیدا ہی اس وجہ تو کیتا۔ خنزیراں نے جلدی نال اپنی پیدائش تو بعد کشتی وچ موجود سارا گوبر مینگنیاں سارا کچھ چٹ لیا، کھا لیا۔ حضرات ہن جو ہی حضرت نوح علیہ السلام نے نگاہ اٹھائی تے ویکھیا چوہا تے چوہیا دوویں کشتی دے پھٹیاں نو کترنے چ مگن تے مصروف نے۔ حضرت نوح نے کہا لو بھائی بگڑ گئیاں گلاں ساریاں ہی، انہاں نے کشتی دے پھٹے ٹک دینے نے، جدوں پانی آنا ہے تے پانی کشتی دے وچ وڑ جانا ہے۔ عرض کیتا مولا اے تیری مخلوق دا جوڑا میں وچ بہایا ہی تے لے گیا ہی سانو۔ رب نے فرمایا پیارے نوح گھبرانا نہیں، تو انج کر شیر دے متھے تے اپنی ہتھیلی مار۔ میں قصہ کہانی کولوں نہیں بنا کے لے کے آیا، میں عرض کیتا جنہاں کتاباں دے میں ریفرنسز دتے نے، انہاں وچ ساریاں گلاں موجود نے۔ حضرت نوح علیہ السلام نے اپنی نبوت والے ہاتھ دی تلی شیر دے متھے تے ماری، شیر دے نک دے نتھنیاں وچوں ایک بلی تے بلا نکل آئے۔ جدوں بلی تے بلا کشتی وچ آئے چوہا تے چوہی ویکھ کے دبک گئے، لو بھائی کم خراب ہو گیا۔ حضرات ایس گل چ تساں کوئی سبق کڈیا ہے؟ چوہا تے چوہیا پھٹے کترنے چ مگن سن، لیکن جو ہی اللہ نے بلا تے بلی نو وجود وچ لے آندا چپ کر کے بہ گئے۔ اس گل تو تساں کوئی سبق کڈیا ہے؟
میں دسنا بہت سارے لوگوں نے سوچ لیا لیکن ساڈے بندے شرماندے رہندے نے اظہار نہیں کرتے غلط گلاں وچ شرمان یا نہ شرمان پر چنگیاں گلاں وچ خاص طور تے مسجد وچ بیٹھ کے ساڈے دوستاں نوں بڑی شرم آندی ہے لیکن میں ایک گل کہنا ہوں نا شرم آنی بھی چاہیے بندے نوں بے شرم نہیں ہونا چاہیے لیکن چنگی گل چ شرم آنا ایک ماڑی گل ہے بری گل چ شرم آنی چاہیے حضرات بلے بلی نو پیدا کیتا اللہ نے چوہے چوہیاں نو ڈران واسطے تساں اس گل چو سبق کی کڈیا میں دسنا اے چو کی سبق ملدا ہے اے چو سبق یہ ملدا ہے کہ جدوں تک سزا دا تعین نہ ہوے چلو یار باقی دوستاں نو سمجھ نہیں لگنی سادہ جے لفظاں ٹھوس پنجابی زبان چ سمجھانا جدوں تک ڈنڈا سامنے نہ ہوے تے بندہ قانون دی پاسداری کردا نہیں جدوں تک بندیاں نو پتہ ہوے کہ اسی سگنل توڑنا ہے تے کوئی گل نہیں ٹریفک پولیس والے نو 50 روپے دے کے اساں پھر لنگھ جانا ہے خدا دی قسم نظام سیدھا نہیں ہو سکدا جدوں تک چور نو پتہ ہے میں چوری کرنی ہے مینوں پھڑ کے تھانے بھیجیا جانا ہے تے میں پولیس والے نو رشوت دے کے آ جانا ہے جے گل اگے گئی تے عدالت وچ میں جج نو خرید لینا ہے میں وکیل نو خرید لینا ہے حضرات چوری ختم نہیں ہو سکتی ڈاکہ مک نہیں سکتا شراب نوشی ختم نہیں ہو سکتی کدوں ختم ہوئے گی جدو ڈنڈا سامنے ہوئے گا جدو پتہ ہوئے مینوں چوک وچ کھلار کے میرا ہاتھ کپ دیتا جانا خدا دی قسم ٹوبہ ٹیک سنگھ ضلع وچ ایک چور دا ہاتھ محمد دی شریعت دا حکم سمجھ کے اے جہاز والے چوک چ لا دیو خدا دی قسم دوبارہ اس پورے ضلع وچ چوری ہوئے تے کہنا سید زادے نے گل غلط کیتی سی حضرات اللہ دا قرآن جھوٹا نہیں ہو سکدا تیری میری نیت وچ شک ہو سکدا ہے تیری میری طبیعت وچ شک ہے اور اساں نرمی کرنے وی تاواں اسی نرمی دا سلوک کرنے تاواں اور مطالبہ تا کرنے ہاں کیونکہ سانو آپ پتہ ہے ساڈا پتر گھر چور بیٹھا ہے ساڈی دھی گھر چور بیٹھی ہے عالی وقار حضرات کیونکہ سانو پتہ ہے جے احتساب ہو گیا رشوت خور پکڑے گئے تے وچ میرا بھی نام آ جانا ہے سانو پتہ ہے شراب نوشاں دی اگر کھمب ٹھپی گئی میرا جوان سال پتر بھی پھڑیا جانا ہے اوے سانو پتہ ہے اگر شراب نوشاں دے نال کوڈی کھیڈی گئی تے میرے چاچے دا پتر بھی ویچانا ہے کیونکہ شراباں دے ڈرم او سپلائی کردا ہے سانو پتہ ہے زناکاراں دا احتساب ہویا سب تو پہلے ساڈا نام آونا ہے سانو پتہ ہے اگر انہاں جھوٹ بولن والے تے چغلی والے آندا بے نمازاں دا احتساب ہویا تے ساڈا بھی نام وچ آنا ہے حضرات گرامی اسے واسطے تے اسی قانون کولوں امداد منگنے ہاں نرم رویے منگنے ہاں اسی آپ بھی نہیں چنگے ساڈے محکمے بھی نہیں چنگے غلط نہیں ہو لوگ جڑے سارا مدعا حکومت تے پا دیندے نے سارا مدعا حکومت تے محکمیاں تے سٹ دیندے نے اوے پولیس والا ماڑا ہے تے تو کدو چنگا ہے جے حضرات گرامی افسر ماڑے نے تے اسی کدو چنگے ہیں یار اللہ دی عزت دی قسم کدے گریبان چ منہ پا کے ویکھیو جنہ مرضی چنگا افسر کرسی تے بیٹھا ہوئے آکھے چودھری صاحب میں رشوت نہیں لیندا تو پھر کرسی دے تھلیوں دی جا کے میز دے تھلیوں دی جا کے کہنا ہے نہیں سرکار اے منڈا اپنا ہے منڈا اپنے پتراں دا ہے اے منڈا ساڈے چاچے دا بیٹا ہے اے منڈا ساڈی سلطنت دا عباسی ہے حضرات گرامی نظام ادوں تک ٹھیک نہیں ہو سکدا جدوں تک سزا دا تعین نہ ہوئے زانی نو برسرے بازار کوڑے لگن گے زنا تو لوگ توبہ کرن گے چور دے ہاتھ برسرے محفل کٹے جان گے لوگ چوری تو توبہ کرن گے اوے دہشت گرداں نو چوکاں تے چوراہیاں وچ سولی تے لٹکایا جائے گا اوے خدا دی قسم صدیاں گزر جان گیاں کوئی بے غیرت مصطفیٰ دے امتی تے خنجر چلاندا لکھاں باری سوچے گا میرا انجام کی ہونا ہے حضرات گل دور نکل جائے گی حضرت نوح علیہ السلام نے بلی تے بلے دی پیدائش واسطے اللہ دی بارگاہ چ دعا کی چوہا تے چوہیا ڈر گئے حضرات گرامی ہن جانوراں نو اپنے وچ لے آندا کشتی دے سوار کر لیا ادھروں پچھوں بھی آ گیا آ کے کہندا ہے سرکار نوح مینوں بھی اس کشتی وچ جگہ دیو میں بھی تے تہاڈی امت دا باسی ہاں آپ نے فرمایا تو ڈاڈا زہریلا ہے میں تینوں اپنی کشتی وچ جگہ نہیں دینی چل دوڑ جاؤ کہن لگا نہیں حضور حضرت نوح
नूह ने फरमाया तू लोकां नूं डंग मारेगा, परेशान करेगा। हजरत नूह अलैहिस्सलाम दे कदमां विच बैठ के बिच्छू कहन लगा सरकार मेरे कोलों हलफ लै लवो जेड़ा बंदा तुहाडे ते दरूद पढ़ेगा मैं उन्होंने कदे डंग ना मारांगा। 5 मिनट हजरात उत्ते हो गए ने, वक्त मेरे को मैं अर्ज किया सी थोड़ा, गल बहुत लंबी सी है। मेरी सेहत भी हजरात खराब है, मैनू 2-3 दिन तो गुर्दे की तकलीफ है। आप अहबाब नू इस वास्ते दस रहे हैं कि तुस अहबाब बड़ी सारी तवक्को लैके आउंदे हो मेरे नाल, और बखुदा मिंबर रसूल ते बैठा मैनू महल्ले दे भी बहुत सारे लोगों ने कहा अगर जुमा नहीं पढ़ाया जाता तो कोई नहीं थोड़ी जी तकरीर आराम आराम नाल कर लियो। और मेरे वालिदैन ने भी मैनू कहा कि पुत्र मस्जिद वालियां नू कह दे नहीं जुमा पढ़ा सकता तो कोई और पढ़ा लेगा। मैं एको जवाब दिता, मैं कहा जी इन्ने सारे लोग चाहण वाले उन्हां दे विच बह के जो मैं तकरीर करनी है एक बंदे दी अख च अथरू आ गए, उन्हें मेरे वास्ते मैनू बीमार वेख के मेरी कपकपांदी आवाज तक के मेरा ये भिजिया होया लहजा वेख के जो उन्हें मेरे वास्ते दुआ कर देनी है मुहम्मद दी जुल्फ दे कुंडल दा सदका मैनू इंशाअल्लाह शिफा मिल जानी है। आली वकार हजरात वक्त जुमे दा मुख्तसर हुंदा है, गल्लां बहुत सारियां लंबियां ने, अगर तुसी इजाजत दो तो मैं खुलासा सुना के तकरीर मुका लवां। हजरत नूह अलैहिस्सलाम ने बिच्छू नू सवार कर लिया, शैतान नाल भी मुलाकात हुई। शैतान नू आपने फरमाया कि इस सारा बीज तेरा बोया है, अगर तू मेरी कौम नू गुमराह ना करदा ते तूफान ना आउंदा, तू ये बेहयाई का किरदार अदा कीता है। शैतान कहने लगा जी फिर मैं हुण अगर माफी मंगना चाहवां तो फिर तफसीर दुर्रे मंसूर विच मौजूद है। आपने अल्लाह दी बारगाह च अर्ज कीता मौला शैतान कहंदा ही मैं तौबा करना चाहवां तो फिर अल्लाह दी रहमत ने मुस्कुरा के फरमाया शैतान वास्ते इको शर्त है, इहदे पिछले ऐब असां नहीं खोलने, बस एक बारी हजरत आदम दी कब्र ते जाके सजदा कर देवे असीं माफ करन नूं तैयार हां। ते शैतान भी कोई साडे वर्गा पापी ते नहीं, वो ते पापियां कोलों पाप करवाण वाला। जदों हजरत नूह अलैहिस्सलाम ने आख्या ना बई कब्रे आदम नूं सजदा करना पैना ही, अगो हस के कहण लगा लै मैं जींदे नूं सजदा नहीं कीता ते तुसीं कब्र दा मुतालबा पे करदे हो। आपने फरमाया जा फिर फुट्टा खांदा फिर क़यामत तक दीयां लानतां तेरा मुकद्दर ते नसीब ते लेख बन गईयां ने। हजरात गिरामी हजरत नूह अलैहिस्सलाम नूं मनण वाले कश्ती च बह गए ते तंदूर च औरतां रोटी पईयां लांदियां सन, अचानक पानी तंदूर चों निकलिया। हजरात ये भी अल्लाह ताला दी एक कुदरत दा करिश्मा सी कि पानी नूं अल्लाह ने अग चों कढिया ताकि लोकी जान लैण कि अल्लाह किस किस चीज ते कादिर है। इत्थे एक छोटी जी हिकायत सुनाण लगा और यकीनन तुहानूं ये गल बड़ी पसंद आएगी। जदों पानी निकलिया बाहर नूह अलैहिस्सलाम ते आप दे मनण वाले कश्ती च सवार हो गए। नूह अलैहिस्सलाम दा पुत्र पिछे पिछे अब्बा जी मैनू बचा लो, काफिरां दा साथी सी ना। हजरत नूह अलैहिस्सलाम ने अल्लाह दी बारगाह च अर्ज कीता मौला मेरा पुत्र, फरमाया प्यारे नूह ये तेरा नहीं, ये तेरा पुत्र नहीं। क्यों? नबी दा पुत्र ओ हुंदा है भावें उहदे नाल नस्बी रिश्ता ना होवे, सिर्फ कलमा पढ़िया होवे कि वो नबी दा रूहानी पुत्र हुंदा है जेड़ा नबी दा ताबेदार होवे। जेड़ा तेरा ताबेदार नहीं तेरा नहीं। हजरत नूह अलैहिस्सलाम ने दोबारा मुतालबा न कीता, बीवी भी रुड़ गई विच। हजरात लोग भागदे फिरदे ने, कोई इधर नूं जांदा है कोई इधर नूं जांदा है, क़यामत दा मंजर है, भाजणा पै गईयां ने। तफसीर दुर्रे मंसूर विच मौजूद है, अल बिदाया वन निहाया विच भी मौजूद है। एक औरत गोद विच बच्चा है, अगे अगे ते पिछे पिछे पानी, पानी पिछे पिछे दौड़दा है ते औरत पहाड़ वाल नूं दौड़दी है। एक उच्चे मकाम ते खलो गई, पानी थोड़ा जिहा उच्चा होया उथों वधी एक होर उच्चे मकाम ते खलो गई। हजरात पानी थोड़ा जिहा होर उच्चा होया ते पहाड़ ते पत्थरां ते चट्टानां ते चढ़ के खलो गई। पानी होर उच्चा होया ते पहाड़ दे उत्ते तीसरे हिस्से ते चढ़ गई। पानी होर उच्चा गया ते होर उत्ते चढ़ गई, होर उच्चा होया ते होर उत्ते चोटी ते खलो गई। पानी ओदे पैरां तक पहुंच गया। वेखदी है ना इधर जा सकनी है ना इधर जा सकनी है, ना अगे जा सकनी है ना पिछे जा सकनी है। हजरात हुण इंतजार करन लग पई मरण दा। पानी ओदे पैरां दे नाखूनां तक पहुंचिया, गिटियां तक पहुंचिया, घुटनियां तक पहुंचिया, बच्चे नूं सीने नाल लाया है। हजरात कमर तक पहुंचिया, ठोडी तक पहुंचिया। जदों पानी इत्थे तक आया औरत ने अपने बच्चे नूं इंज हत्थां ते बुलंद कर लिया।
تاکہ میں مردیاں تے مر جاواں پر میرا پتر بچ جائے. حضرات اے ماواں دا پیار ہوندا ہے. کافر سی نوح علیہ السلام نو نہ منن والی, لیکن حضرات اے ماں پتر دوویں غرق ہوئے. سرکار نے ارشاد فرمایا اگر اللہ کریم نوح علیہ السلام دی قوم وچوں کسے تے رحم کردا تے اس معصوم بچے دی ماں رحم دے قابل سی, پر اللہ نے رحم نہیں کیتا. کیوں؟ یہ سارے لوگ حضرت نوح دی دشمنی وچ پاگل ہو چکے سن. تسی ایتھے کہو گے وہ چھوٹے بچے دا کی قصور سی؟ حضرات زندگی اللہ نے دتی سی, انہیں زندگی لے لئی, لیکن جڑے چھوٹے بچے سن انہاں تے اے عذاب نہیں سی. دوسریاں واسطے زندگی دا کھونا عذاب سی, معصوم بچیاں واسطے نعمت سی. عالی وقار حضرات حضرت نوح علیہ السلام دا بیڑا ترن لگ پیا پانی دے وچ. کافی عرصہ لگ گیا, ساری دنیا تباہ ہو گئی. نوح علیہ السلام دے بیڑے نو اللہ کریم نے ایک پہاڑ دی چوٹی تے متمکن کرنا ہے. رب کریم نے پہاڑاں نو حکم دیتا زمین دے پہاڑوں کو ہسالو. ساڈے نوح دا بیڑا پیا آوندا جے, ہن تسی انج کرو تیار ہو جاؤ, تواڈے وچوں ایک پہاڑ دی چوٹی تے اسی اپنے پیغمبر نوح دی کشتی نو ٹھہراونا ہے. سارے پہاڑ غرور وچ آ گئے, اپنیاں جڑاں تو اتے ہو کے پانی وچوں سر بار کڈن لگ پے, پر جودی پہاڑ منکسر المزاج ہو کے سکڑ کے نال لگ گیا. اللہ کریم نے فرمایا اے جودی پہاڑ تیری عاجزی سانو پسند آئی ہے, چک ذرا اپنی چوٹی نو اچا ہو, تیرے نیواں ہون دے صدقے اسی تینو اچا کر کے نوح دی مہمان نوازی دا شرف بخش رہے ہیں. حضرت نوح علیہ السلام دی کشتی متمکن ہو گئی. حضرات جودی پہاڑ دی چوٹی تے کیوں متمکن ہوئی؟ جو بندی جماعت دے عالم اشرف علی صاحب تھانوی اپنی کتاب نشر الطیب وچ لکھ دے نے حضرت نوح علیہ السلام دا بیڑا تاں تریا کیونکہ نوح دی پشت وچ تے پیشانی وچ محمد کریم دا نور جگمگا رہا سی. اس واسطے حضرات گرامی میں لکھے آئے نا کہ اگ تو بچایا سونے رب نے خلیل نو, اگ تو بچایا سونے رب نے, اگ تو بچایا سونے رب نے خلیل نو, بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے, بیڑا نوح والا بھی ترایا. حضرت نوح علیہ السلام دی کشتی نو جودی پہاڑ تے کنارہ مل گیا. 150 دن گزر گئے, 150 دن دا طویل عرصہ گزر گیا, پانی تھلے آنا شروع ہو گیا. حضرت نوح علیہ السلام نے کبے نو بھیجیا, جا ذرا زمین تے دھرتی دی نچلی سطح تے پتہ کر کے آ پانی خشک ہو گیا ہے کہ نہیں خشک ہو گیا. حضرات کبا اڈیا, جدو زمین تے تھلے پہنچیا ویکھیا لاشاں دے ڈھیر لگے ہوئے نے. کبے نے کھانا شروع کر دیتا, لاشاں تے چنجاں مارنیاں شروع کر دیتیاں, مردار خوری وچ مصروف ہو گیا. حضرت نوح علیہ السلام کول واپس نہ گیا. آپ نے بددعا کیتی مولا اس کبے نو سزا دے. اللہ نے کبے نو سزا اے دتی, کبا انساناں کولوں ڈردا رہندا ہے, جتھے بھی کبا ہوئے گا کوئی بندہ آئے گا کبا اڑ جائے گا. حضرات کسے گھر وچ کبے دا گھونسلا نہیں ہو سکدا, آبادیاں تو ہمیشہ دور رہے گا. یہ مرداراں نال پیار کرے گا, زندیاں دے قریب نہیں آئے گا, کیونکہ حضرت نوح علیہ السلام دی حکم عدولی دی نو سزا ملی ہے. ہن حضرت نوح علیہ السلام نے کبوتر نو کہا کیوں بھی جوانا تو جائے گا؟ جی حضور سرکار میں جاواں گا. فرمایا جا دھرتی دی نچلی سطح تے خبر لے کے آؤ. کبوتر اڈیا گیا تے جدوں تھوڑی دیر بعد واپس آیا, حضرت نوح علیہ السلام نے ویکھیا کبوتر دی چونچ وچ
زیتون دے پتے نے تے پیراں نال گلی مٹی لگی ہوئی ہے۔ حضرت نوح علیہ السلام سمجھ گئے کبوتر پیغام لے کے آیا، بستیاں اجڑ گئیاں نے، قوماں غرق ہو چکیاں نے تے پانی خشک ہو گیا ہے۔ حضرت نوح علیہ السلام خوش ہوئے، آپ نے فرمایا کبوترا میرے نیڑے آ جاؤ۔ کبوتر نیڑے آیا، فرمایا اللہ دی نبی دی بارگاہ وچوں تینوں انعام ملن لگا ہے۔ سرکار دے وہ حضرت نوح علیہ السلام نے زیتون دے سبز پتیاں دا ہار بنایا، کبوتر دے گلے وچ پایا، سر تے ہاتھ پھیریا، فرمایا جدوں تک دنیا رہے گی لوگ تینوں تے تیری نسل نو امن دا پیامبر سمجھن گے۔ اج بھی حضرات جتھے امن دا پرندہ بنیا ہوئے، کبوتر دی شکل بنی ہوئے گی، امن دا سائن بنیا ہوئے، امن دا مارکا بنیا ہوئے، امن دا نشان لوکی پرندہ کبوتر نو سمجھ دینے۔ حضرات گرامی حضرت نوح علیہ السلام پھر نیچے آئے۔ ہن میں آخری گل کرن لگا حضرات گرامی، نوح علیہ السلام نو یاد آیا ایک مائی سی میری امت دی، ایک مائی سی مینوں جدوں میں انہوں دسیا کہ طوفان آنا ہے، آ کے میری کشتی وچ بہ جاویں، کیونکہ جڑا کشتی وچ نہ بیٹھا اونے غرق ہو جانا ہے۔ سرکار نوح علیہ السلام نو یاد آیا، سارے میرے منن والے کشتی وچ آئے سن، پر او اماں وڈیری کشتی وچ آ کے نہیں سی بیٹھی۔ میں ذرا پتہ تے کر لواں او دی تے جھونپڑی دا نام و نشان بھی نہیں ہوئے گا، او دی تے ککھاں والی کلی اجڑ کے زمین دا حصہ بن چکی ہوئے گی، او مائی دیاں تے مینوں بوٹیاں بھی نہیں لبنیاں۔ حضرت نوح پریشان ہو کے آپ او دے جھونپڑے ول ٹر پئے۔ جدوں حضرت نوح علیہ السلام قریب گئے دیکھیا ساری بستی اجڑ چکی ہے، پر اس جھونپڑے دا ایک ککھ بھی او دے وجود تو جدا نہیں ہویا۔ حضرت نوح مسکرا پے، جا کے جدوں جھونپڑے دا پردہ اٹھایا دیکھیا اماں وڈی نے کعبے ول نو منہ کیتا ہے تے اللہ دی بارگاہ وچ کھلوتے نماز پئی پڑھ دی ہے۔ حضرت نوح علیہ السلام کھول گئے، فرمایا نہیں اماں تو آئی نہیں، عرض کیتا سلام پھیر کے عرض کیتا پیارے پیغمبر آ گیا ہے طوفان جڑا تساں کہندے سو کہ طوفان آنا ہے۔ آپ نے فرمایا ماشاءاللہ خیر ہوگی، وہ طوفان آ کے تباہیاں مچا کے چلا بھی گیا۔ اس حضرات حکایت تو تساں کی سبق لیا کہ جے نماز پڑھنے ہیں تے پھر ستے خیر کئی بندے بہانہ لاؤندے نے کہندے نے جی اسی نماز پڑھنے ہیں ساڈی فریج سڑ جاندی ہے، اساں نماز پڑھنے ساڈا ٹی وی سڑ جاندا ہے، اسی نماز پڑھنے ہیں ساڈی دکان وچ گھاٹا پیندا ہے۔ حضرات ایک گل یاد رکھو، اے شیطان دے وساوس نے اللہ دی بارگاہ چ چکیے، اللہ دا وعدہ ہے اور رزق وچ برکتاں دا نزول فرما دیندا ہے۔ حضرت نوح علیہ السلام نے 950 سال تے تبلیغ لمبی زندگی گزاری۔ جدوں اسرائیل علیہ السلام آئے نا تے حضرت نوح علیہ السلام دی روح قبض کرن لگے، پوچھیا پیارے بابا نوح کی محسوس کر دیو ایڈی لمبی زندگی صدیاں زندہ رہے ہو؟ آپ نے فرمایا اسرائیل سچ پوچھیں تے انج لگدا ہے اللہ نے ایک مکان وچ داخل کیتا سی، 2 بوئے سن، ایک ادھر ایک ادھر، ادھروں اللہ نے حکم دیتا ہے وڑ جا تے ادھروں نکل آ۔ حضرات اینا ایک زندگی دا فلسفہ ہے۔ اج دی پوری تقریر سن کے حضرات یہ عہد کرنا ہے کہ اسی قوم نوح دی طرح اپنے نبی دی نافرمانی نہیں کرنی، بلکہ سرکار نال پیار کرنا ہے، حضور دی تابعداری کرنی ہے۔ انشاءاللہ جویں نوح دی کشتی وچ بہن والے پار لگ گئے، اساں وی حضور دی رحمت دی کشتی وچ بہ کے پل صراط پار کر کے یقیناً جنت تک پہنچ جاواں گے۔